میرے سجنو، بیلیو تے بزرگو، میں ہاں لوک داستاناں دا لکھاری شاعر نذیر سلطانی۔ میرے سجنو، جی ایس سٹوڈیو پیش کردا اے داستان شیش ناگ۔ اس داستان دی فرمائش کردے نیں لالہ موسیٰ کھوڑیاں توں چوہدری ظفر اقبال، منسا منڈی چڑھدے پنجاب توں قسام، چڑھدے پنجاب توں ہی بٹو لہری، دھرم کوٹ دبرجی توں سکھوندر سنگھ، لدھیانے توں کلوندر سنگھ، ہرپریت سنگھ، سندرجیت سنگھ، آزاد کشمیر توں محمد حفیظ، ہوشیارپور توں کملجیت، ہریانے توں راجو سنگھ امبالہ۔ میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی کہانی ولے۔ اک پنڈ جیہدا ناں ناگپور سی، اوتھے سپاں دا راج سی۔ بستی دا کوئی وی بندہ سپاں توں ڈردا کھیتاں جنگلاں ول نہیں سی جاندا۔ جاگیردار دیاں زمیناں تے کم کرن والے وی بڑا سنبھل کے کوئی ڈانگ سوٹا لے کے کھیتاں نوں جاندے۔ جاگیردار تے سارے پنڈ والے سپاں توں بڑے پریشان سن۔ اس پنڈ وچ اک آدمی رہندا سی جیہدا ناں بٹو سی۔ اوہ اپنی بیوی تے ماں دے نال اک چھوٹے جیہے گھر وچ رہندا سی۔ کوئی کم کار نہ ہون کارن اوہ ہر ویلے پریشان گھر منجی تے پیا رہندا سی۔ اک دن اوہدی ماں جاگیردار کول گئی تے اوہدی نوکری واسطے آکھیا۔ جاگیردار نے ایہہ سوچ کے اوہنوں کم دین دا آکھیا بھئی ایہنوں سپ مارن دی نوکری دیاں گا۔ بٹو دی ماں نے گھر آ کے بٹو نوں آکھیا، جاگیردار نے تینوں کم تے رکھن دا وعدہ کیتا اے، توں کل نوں کم تے چلا جائیں۔ بٹو سویرے سویرے جاگیردار کول گیا۔ جاگیردار نے آکھیا، میرے دو کامے تے توں سارے سپ مارو گے؟ بٹو کہن لگا، ایہدے وچ میری جان وی جا سکدی اے، کوئی سپ مینوں لڑ گیا تے میں مر گیا تے فیر؟ جاگیردار نے کہیا، تینوں روٹیاں توڑن دی تنخواہ نہیں دینی، کل کم تے آ جائیں۔ بٹو گھر آ کے کی کہندا اے، صادق بھٹی گا کے سنا رہیا اے، لالہ جی ریکارڈ کردے نیں تے داستان لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ بٹو آ کے آکھن لگا، کم بڑا اے اوکھا، جاگیر نے کیتا ماں ساڈے نال اے دھوکا۔ سپ مارن تے رکھیا مینوں، جان میری وی جاوے۔ ماں بٹو دی آکھن لگی، اوہ خصماں نوں کھاوے۔ اس کم تے توں نہیں جانا، اسیں نہیں نوکری کرنی۔ جو نصیب ساڈے ہویا، مولا جھولی بھرنی۔ بیوی اوہدی آکھن لگی، میتھوں دور نہ ہوویں، کھاواں گے اسیں رکھی سکی، توں مجبور نہ ہوویں۔ دوجے دن جد بٹو اپنا کم کرن نہ جاوے، اوہنوں سدن کارن کاما بٹو دے گھر آوے۔ بٹو کہندا میں نہیں جانا، جا کے آکھ دئیں اوہنوں، کم اپنے تے رکھ لے چودھری، رکھنا اے توں جنوں۔ جگیردار فیر غصے دے نال بٹو دے گھر آیا، رہن نہیں دینا پنڈ وچ تینوں، چودھری آکھ سنایا۔ کامیاں نوں جی آکھن لگا، سپ تسیں چل مارو۔ کامے ٹر پئے کھیتاں دے ول، سپ مارن دے پاروں۔ شیش ناگ اک جان بچاندا بٹو دے گھر آیا۔ بٹو لے لے منکا میرا، اوہنے آکھ سنایا۔ میرے سجنو، جدوں جاگیردار نے بٹو تے اوہدے گھر والیاں نوں دھمکیاں دتیاں بھئی توں میرا کم کرن نہیں آیا، میرے کم توں انکار کیتا اے، سپ تے میں مروا لواں گا، پر تیری ماں تے تیری بیوی نوں قید کر کے تینوں دریاؤں پار جنگل بدر کراں گا، جتھے شیر چیتے تینوں پاڑ کے کھا جان گے۔ جدوں کامے سپ مارن گئے تے اک شیش ناگ جان بچان دی خاطر بٹو دے گھر آ کے لک گیا۔ بٹو نے جدوں شیش ناگ نوں ویکھیا تے ڈر گیا۔ شیش ناگ نے آکھیا، ڈر نہ، میں تینوں کجھ نہیں کہندا، مینوں ایہناں کولوں بچا لے۔ میرا ایہہ منکا لے لے، ایہنوں منہ وچ رکھ لئیں۔ جدوں کوئی تینوں مارن لگے گا، جیہنوں توں چک ماریں گا، ایس منکے دا زہر اوہنوں چڑھ جائے گا تے اوہ مر جائے گا۔ ایدھر کامے سپ مار کے جاگیردار کول آ کے کی کہندے نیں، صادق بھٹی گا کے سنا رہیا۔ سارے سپ اسیں مار لیندے، اک نہیں مریا ساتھوں۔ بھج کے پنڈ نوں وڑ گیا، اوہ نکل گیا اے ہتھوں۔ ویکھیا اساں جاندا، اوہ تے بٹو دے گھر جاندا۔ ہن بنے گا کم ایہہ ساڈا، چودھری اوتھے آندا۔ سپ نوں اوس پناہ اے دتی تے ہن سزا اسیں دئیے۔ کم نہیں کیتا اوہنے ساڈا، بدلے اس توں لئیے۔ سارے کامے لے کے چودھری بٹو دے گھر آیا۔ کامیاں اوتھے اگے ودھ کے سپ نوں مار مکایا۔ ماں بٹو دی قید کیتی، نالے اوہدی بیوی۔ بٹو نوں وی قید کیتا، نہیں سی غلطی جیہدی۔ میرے سجنو، سپ مارن لگیاں چودھری دے اک کامے نوں سپ نے ڈنگ مار لیا۔ چودھری کہن لگا، میرے کامے نوں تہاڈے گھروں سپ نے ڈنگ ماریا اے، تسیں سارے میرے مجرم ہو۔ جاگیردار نے بٹو دی ماں تے بیوی نوں قید کر لیا تے بٹو نوں کشتی وچ پا کے اپنے نوکراں نوں آکھیا، ایہنوں دریاؤں پار جنگل وچ لے جاؤ تے چھڈ آؤ، تے نالے جیہنوں سپ وڈھیا اے، ساڈے ایہہ کم دا نہیں رہیا، ایہنوں وی لے جاؤ۔ نوکر دوواں نوں کشتی دے قید خانے وچ بند کر کے لے جاندے نیں۔ جیہنوں سپ وڈھیا سی، اوہ مر گیا۔ بٹو نوکراں نوں کہن لگا، تہاڈا بندہ مر گیا اے، کوئی بوری دیو، میں ایہنوں وچ پا دینا واں، ایہنوں دریا وچ سٹ دیا جے۔ اوہ بٹو نوں بوری دیندے نیں تے فیر کی ہوندا اے، ایہہ صادق بھٹی گا کے سنا رہے نیں۔ بٹو نے جد بوری لئی، آپ بوری دے وچ وڑیا۔ آپ بوہے کول آ کے ڈگا، کہندا پھڑ لیا۔ بوری اوہناں چک لئی یارو، وچ پانی دے سٹی۔ بوری کھول کے باہر آیا، لگی اوہنوں مٹی۔ پہلوں گیا کامے دے گھر، مار کے ڈنگ مکایا۔ فیر بٹو جی اوتھوں نکلیا، چودھری دے گھر آیا۔ چھڈ دے میری ماں تے بیوی، توں کی ظلم کمایا؟ چودھری ویکھیا بٹو جس دم، وچ حیرانی آیا۔ توں نہیں مریا کامیاں کولوں، تینوں میں ماراں۔ کھوتا یارو ہنکیا اس دم نیڑے گھر گھمیاراں۔ کھوتا یارو ہنکیا اس دم نیڑے گھر گھمیاراں۔ میرے سجنو، بیلیو، بزرگو تے مترو، سیانے کہندے نیں، کر بھلا تے ہو بھلا۔ کسے دا برا کرن والیاں دا کدی بھلا نہیں ہویا۔ بویا پیڑ ببول دا تے پھل کدوں اوہ پائے، جو ٹویا کڈھے دوجیاں اگے، اپنے اگے آئے۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، ایہہ سی ساڈی اج دی کہانی۔ تہانوں کیویں دی لگی، اپنے کمنٹس وچ ضرور دسنا تے فرمائش کرن لگیاں اپنے ناں دے نال اپنے شہر یا پنڈ دا ناں ضرور لکھیا کرو۔ ایہدے نال ہی جی ایس سٹوڈیو ولوں شاعر نذیر سلطانی، ریکارڈسٹ لالا جی، صادق بھٹی باغ موڑ والے نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک اللہ بیلی، اللہ بیلی، اللہ بیلی۔